ਸਾਹਿਬ ਕਲਾਮ
اللهم صل على سيدنا محمد، اللهم
اللہ ہمارے آنسو قبول کر لے میرے اللہ اللہ تیری مراد حاصل کر لے میرے اللہ اللہ تو بہت بڑا میرا مالک ہمارے پاس کچھ نہیں ہے تیرے علاوہ اللہ ہم سب سے راضی ہو جا اللہ دے تقدیر شدید دا واسطہ ہی جنہ تک سارے تا تقدیر دے لے اساں دے جیا دا واسطہ ہی یا میرے مولا جو دنیا وی عطا کر دے اللہ جو نہیں منگ سکدی اساں تے مصطفی دے صدقے عطا کر دے اللہ دل کی تیری یاد وچ گزرے اللہ موت تے قدم بچاوے اللہ دی رحمت دا میں تیرے عشق دا جاواں سونے تیری محبت وچ جاواں اے اللہ ذکر تیرا ہوے تے زبان میری ہوے اللہ ذکر تیرا ہوے تے زبان میری ہوے اللہ زبان دے آخری دم تک ذکر جاری رہے اللہ ساری حاضری قبول کر لے اللہ جو دی وچ اس دے کے لگے نے جی مراد حاصل کر لے اے میرا مالک قبول کر لے ہمارے آنسو قبول کر لے امین جل جلالہ اے سبت خون بند والے ماتا زور دعا کرنا اے سبت خون بند والے ماتا زور دعا کرنا جب وقت رضا آئے دیداری عطا کرنا جب وقت رضا آئے دیداری عطا کرنا امین یا رب العالمین لا الہ الا اللہ محمد رسول اللہ ہماری طرف سے سب کو السلام علیکم ورحمۃ اللہ میں تے ہو گئی نور و نور جدو دنیا نائیاں نے میں ہو گئی نور میرے دل وچ بسے حضور جدو دیاں لائیاں نے نہیں میں ہو گئی نور نور جدو دیاں لائیاں نے میرے دل وچ بسے حضور جدو دیاں لائیاں نے سرکار دے روزے اُتے مکئی دا دانا اے سرکار دے روزے اُتے مکئی دا دانا اے سارے منگو دعا مدینے جانا اے نہیں میں ہو گئی نور نور جدو دنیا لائیاں نے میرے دل وچ بسے حضور جدو دنیا لائیاں نے سرکار دے روزے تے منیاں دے تارے نے سرکار دے روزے تے منیاں دے تارے نے سونے دا نام سن کے کم چھڈ دتے سارے نے سونے دا نام سن کے کم چھڈ دتے سارے نے نہیں میں ہو گئی نور جدو دنیا لائیاں نے میرے دل وچ بسے حضور جدو دنیا لائیاں نے